اکبر ایک غریب میرے پیغمبر دے دروازے تے آیا ایک مسکین میرے پیغمبر دے دروازے تے آیا آکے اللہ تعالیٰ دے پیغمبر دے کولوں سوال کر دے اللہ دے نبی جی مینوں کچھ دو نا میں اپنی ضرورت پوری کرنا جانا سوال کی تھا اللہ دے نبی نے فرمایا میرے صحابی بلال جاؤ نا پورے گھر دے اندروں پتہ کر کے آؤ نا کوئی چیز ہے کہ نہیں گئے حضرت بلال گھر دے اندر گئے نے کوئی چیز نہیں لبھی اور اللہ دے پیغمبر فرماندے نے بلال پیاریا تیرے کول کوئی چیز ہے ایک غریب تے سوالی نو دین واسطے حضرت بلال عرضم کر دینے سونیا تن من دن توڑے تو فدا کر دینے اس وقت کوئی چیز نہیں اللہ دے پیغمبر فرما دینے ہوئے سوالیا انج کرنا فلان دکان تے چلا جا جو چاہی دئی جا کے للہ جدو میرے کول پیسے آنگے میں آپ پہ قرضہ لٹا دمانگا اس والیوں دے دروازے دے وہ دی دکان تے گیا جو انہوں ضرورت نہ انہیں جناب والا چیز خرید لئیے چلا گیا اتھے میں ایک گل کرنا چاہنا یار میرے پیغمبر دے کول موقع تے دولتا موجود نہیں میرے پیغمبر نے پھر بھی غریب نو خالی نہیں لٹایا آج تیرے کول سارا کچھ ہے آج تو کلمہ بھی پڑھنا ہے میرے پیغمبر دا مرید بھی ہے سارا کچھ ہون دے باوجود غریباں دیاں ضرورتاں پوریاں نہیں کردا غریباں دے سوال پورے نہیں کردا بڑی معذرت نال اگر غریباں دیاں ضرورتاں تو پوریاں کردا گندا غریباں نال پیار کردا گندا کدی کوئی غریب خود کشیاں نہ کردا نظر آندا کدی کوئی غریب بچیاں دے دکھاں دی وجہ تو جناب والا نہراں دے اندر چھلانگ لگاندا نظر نہ آندا کدی کوئی غریب اپنے گردے فروخت کردہ نظر نہ آندا کدی کوئی غریب عورت سڑکاں تے کھڑی ہو کے اے نظر نہ آندی 1 کلو آٹے دی خاطر میں اپنی بیٹی فروخت کرنا چاہنیا 1 کلو چینی دی خاطر میں اپنی بیٹی فروخت کرنا چاہنیا اللہ اکبر میرا ویر تیرے منہ تے تمانچہ انا اللہ پاک نے تینوں دولت دیتی غریباں نال پیار نہیں کردا اللہ پاک نے تینوں جناب والا پیسہ دیتا ہے غریباں تے خرچ نہیں کردا اللہ اکبر یاد رکھ ایسی دولت ایسا مال کل قیامت والے دن رب دی عدالت دی اندر بول کر کے جناب والا تیرے بارے اعلان کرے گا مال کا او بندہ نا جنوں تم مال بھی دیتا ہے نا اللہ جنوں دولتاں بھی دیتیاں نے مال کا نے غریباں تے خرچ نہیں کیتا اللہ سونیا ایدہ ویر جناب نال غربت دی وجہ تو مردہ رہا اللہ نے اپنے ویر دیاں ضروریاتاں پوریاں نہیں کیتیاں اللہ سونیاں ایدی بین غربت دی وجہ تو خود کشیاں کرتی رہی اللہ سونیاں انہیں اپنی بین دیاں ضروریاتاں پوریاں نہیں کیتیاں کل اے مال تیرے گلے دی اندر سب بن کے ڈال دیتا جائے گا خدا را مال دیتا ہے غریباں تے خرچ کرنا مال دیتا ہے غریباں نال پیار کر کسے بہانے نال ہی پیار کرنا اللہ اکبر ایک سوشل میڈیا تے میں واقعہ پڑھیا اللہ اکبر سنیا جے میری ماں بہنوں تسی بھی محبت دے نال اے پیغام سنیا جے ایک بڑی امیر عورت نا اللہ اکبر انج ہمسائے بالکل غریب نے ایک دن ہمسایاں دے گھر دے اندر انج نمک لین واسطے چلی گئی ہے نا بیٹے نو پتہ چلیا بیٹا آندے اماں کل تے میں نمک چینی تے کیوں لیا کے دیتا ہے نا آج ہمسایاں دے گھروں نمک کیوں لین واسطے گئی ہے نا اے بوڑھی عورت امیر عورت آندی یہ پترا گل سننا
مینو پتہ ہے نا کل تو نمک سارا راشن لیا کے دیتا ہے نا اے ساڑھے جڑے گمسائے نے نا ایک گوانڈی نے ہے بڑے غریب نے ہے خوددار نے انہاں نے کدی سوال نہیں کیتا ضرورت بھی ہوندی ہے نا پھر بھی کدی نہیں منگیا نمک سب تو سستا ہے نا میں نمک اس وجہ تو لین واسطے چلی گئیاں تاکہ انہاں دی خودداری ختم ہو جائے نا انہاں دیاں شرماں ختم ہو جان انہاں دے جناب والا چچک چاہٹ ختم ہو جائے جڑی چیز دی انہاں نو ضرورت ہوئے انج کر کے ساڑھے کولوں لے لین دنیا تے انہاں دی ضرورت پوری ہو جائے گی عرشاں تے رب راضی ہو جائے گا اور جنت عطا کر دے گا ات میں اپنی ماما بہنانوں پیغام دینا چاہنا میری ماں بہنوں افطاری واسطے کوئی سامان بنا دیا ہونا افطاری واسطے کوئی جناب والا پانی تے کھانا بنا دیا ہونا اللہ اکبر ایک ڈش کٹ کھا لیا کرو اپنے غریبان دا خیال رکھیا کرو نا اے بھی تے عورتیں نا اپنے گمسایاں نال انہا پیار نا اللہ اکبر رمضان دا مہینہ نا بڑے بڑے غربت مارے غریب نظر آندے نے مگر سوال نہیں کر دے اللہ اکبر اللہ خدا را غریبان نال پیار کرو نا غریبان نال محبت کرو نا غریبان دے آنسوان دی قدر کرو نا اللہ دے پاک پیغمبر دا ایک فرمان سننا ذرا ایمان تازہ ہو جائے اللہ دے پاک پیغمبر فرمان دینے ایک بندہ نا بڑا امیر نا اے دولت مندہ اے حدیث سنی اے واقعہ سنی ایک بندہ بڑا امیر نا اللہ نے بڑیاں دولتاں دیتیاں نے اللہ نے بڑا مال دیتا ہے نا اللہ اکبر اس مال تے سپ بن کے نہیں بیٹھیا اس مال نو سنبھال کے نہیں رکھیا بلکہ اعلان کر دیتے کوئی بھی غریب میرے کولوں قرضہ لے سکتا ہے نا غریب باندے نے قرضہ کے لے کے اپنی ضرورت پوری کر دینے اللہ اکبر وعدے دے مطابق انج کر کے جڑا غریب واپس کر دیندہ ہے نا امیروں دا شکریہ ادا کر دینا اور جدے کولو نہیں ہو سکتے اے امیر بندہ معاف کر دینا امیر بندہ آندہ نا جا اللہ دے بندے تیرے کولو نہیں بن سکیا رب دی رضا دی خاطر میں تینوں معاف کر دینا اللہ دے پیغمبر فرمان دینے اللہ پاک نو ایدہ عمل اس قدر پسند آیا ہے نا اللہ پاک نے اس عمل دی وجہ تو ایدے گناہ معاف کر کے غریبان نال پیار کرن دی وجہ تو اللہ پاک نے اپنی جنت عطا کر دیتی ہے سبحان اللہ قرضہ دینا تے دور دی بات ہے تو ویسے کسی دنال 150 تامن نہیں کردا پتہ نہیں یہ غریب میرے پیسے دی بیٹھا ہے مگر میرے نبی نے فرمایا اے امیر بندہ اے دولت ماندے نا مگر اے دا انداز رویہ رب نو اتنا پسند آئے رب نے دولت دی وجہ تو غریباں نال پیار دی وجہ تو رب نے زندگی دیاں چھوٹیاں موٹیاں غلطیاں معاف کر کے نا اللہ نے جنت عطا کر دیتی ضروری نہیں کہ تُوں جناب تیرے کول 1000 2000 تامن کر نہیں جنی رب نے تینوں استطاعت دے دیتی ہے اونا تامن کر دے مالک اس استطاعت کے مطابق تینوں اپنی جنت عطا فرما دے گا اللہ اکبر اللہ مگر غریباں نال پیار کرنا بڑا مشکل ہے ساڑھے معاشرے دا تے ماحول انجدہ بن گئے اسی آنے ہیں غریب دنیا تے نظر بولو غریب دنیا تے نظر نہیں آنا چاہیے کتھے جانا چاہیے میرے بھائی اگر دنیا تے نہیں انہیں رہنا تے جانا کتھے ایک سیاستدان بھی سی نا نام دا ذہن سے نہیں انہیں ٹی وی تے پیغام دیتا بیان دیتا کہ اسی مہنگائی نہیں کر دینی ہے غریباں نو مار چھڑنا
او سونیا تیری بھولے تو غریباں دے خلاف بیان دے مگر دین دے طالب علم غریباں نال پیار کرن دی اہمیت بیان کرن گے کیوں بھئی غریباں نال پیار کرنا ہے نا اللہ اکبر اللہ